اے بیمار ہو جاندیاں نے بیماری اینی شدید ہو جاندی ہے تے میرے آقا اپنی ماں دے سینے تے لیٹ جاندے نے اپنا چہرہ جیڑا سینے تے رکھ لیندے نے تے ماں جیڑی ہے پیار کر دی پئی ہے کدے بوسا چہرے تو لیندی ہے کدے متھے تو لیندی ہے اینا پیار کر دی ہے اکھاں جو آنسواں دیاں چڑیاں لگیاں ہویاں نے ویکھ لے کنا پیار کرنا والیاں ماواں نے میرے آقا دی ماں جیڑی اپنے بیٹے نال پیار کردی پئی ہے کدے منہ تو بوسا لیندی کدے اکھاں تو بوسا لیندی تے میرے آقا بھی بڑا پیار کردے پئے نے تے آقا علیہ السلام دی ماں کہندی ہے اے میرے بیٹیا پتہ نہیں میں تیریاں اے جڑیاں خوشحالیاں اے تیرے اونچے بخت جڑے نے تیریاں شانہ میں ویکھ سکا کہ نہ ویکھ سکا اے بیٹیا زندگی دا پتہ کوئی نہیں تے میرے آقا علیہ السلام کول بیٹھے نے تے میرے آقا کدے ایدر ویندے نے کدے ایدر ویندے نے کہ میں نو کوئی ڈاکٹر حکیم نظر آ جاوے تے میں اپنی ماں دی علاج ہی کروا دیواں مولانا ایک تھے تڑپ اٹھے بڑی پیاری ترجمانی کر گئے کہندے نے مکہ دور تے دور مدینہ مکہ دور تے دور مدینہ کسے نو خبر نہ کوئی وچ پردیس مقدر والی وچ پردیس مقدر والی تے بات برابر ہوئی آگیا وقت جدائیاں والا آگیا وقت جدائیاں والا تے درد و ہنج و جواری چپ کر صبر کو لمائی دے بیٹھے نبی غفاری ایک معصوم دجا پردیسی ایک معصوم دجا پردیسی تے بات برابر ہوئی تیجا آگیا مائی کار وقت تیاری والا میرے آقا دور دور تک نظرہ دوڑان دینے تے کوئی نظر نہ آیا آقا علیہ السلام بڑا پریشان ہو جاندے نے غم زدہ ہو جاندے نے میرے آقا دی ماں جیڑی ہے اپنے بیٹے نال پیار کردی پئی ہے اپنے بیٹے نال بڑیاں محبتاں کر رہی ہے بیٹھے رہ گیا کول میت دے پاک رسول الہی بیٹھا رہ گیا کول میت دے پاک رسول الہی میت کول اکیلا روے میت کول اکیلا روے چم چم ہنجو جاری تے ماں کہندی کیے او ویکھنا آسان نصیب نہ ہویا ویکھنا آسان نصیب نہ ہویا بہت بلند ستارہ اے والدین دے دل
دے اندر خواہش ہوندی ہے کہ میرا بیٹا اونچا تو اونچا ملازم بن جائے، اللہ عزتاں دے نال مالا مال کر دے وے، میں اپنے اولاد دی عزتاں ویکھا، اپنے اولاد دا ادب و احترام ویکھا، میں اونچیاں شاناں ویکھا، پروانے او قرآن دے والدین دے دلاں دے اندر تڑپ ہویا کر دی ہے کہ ساڈی اولاد جیڑی ہے اونچیاں شاناں والی بن جاوے، اونچے مقام والی بن جاوے، تے ماں کہندی ہے ویکھنا آسان نصیب نہ ہویا، بہت بلند ستارہ ویکھ نہ گیا، پیاری صورت تیرا باپ پیارا، تے ماں نے جاندیاں جاندیاں دعا کی دے دیتی، کہندی ہے عمر تیری وچ برکت ہوئے، عمر تیری وچ برکت ہوئے، بہت دعا فرمائی، اکھاں میریاں حجر روان تے نیند اجل دی آئی، میرے آقا علیہ السلام جڑے نے ماں دے کول کلے روندے ہی رہ گئے، ماں جدائیاں پا جاندی ہے، آقا علیہ السلام نو چھڈ کے اللہ دے کول پہنچ جاندیاں نے، میرے آقا اوتھے کلے ہی روندے رہ گئے، اوتھے تڑپ دے رہ گئے، اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے، پروانے او قرآن دے آقا علیہ السلام نے اینا صدمہ کیتا ہے، اینا صدمہ پہنچے ہے کہ دنیا جہان والوں پہلے باپ دا بھی سایہ اٹھ جاندے، بعد ماں دا بھی سایہ اٹھ جاندے، میرے آقا